سنو حسین نہیں تعریف کر رہا اپنی تے نہیں کی تھی ہاں دل ہے اداس مشکل کشا وے کئی بندے آنے جی کربلا وچ ایک تے مشکل کشا ہون سنو مولوی مانو جواب کم آسی دے کدے اس فقیراں یاد کر سو اکھے جی کربلا وچ اپنیاں نہیں پہنچ سکے تے ہوراں کیڑا پہنچ سن اے سنو اس گل نہ ماں جواب تسی پہلے دیو میں تکا تسا نہیں قابلیت کتنی ڈانگا چاہ کے سرے ہو ونے ہو جواب دیو نا عقل بند کر دے وے معقول آدمیاں او ساکھیا اکھے اپنی کچھ نہیں کر سکے تے دویاں نہیں مشکل کیڑی ہو سی جتھے پہنچ سن میں کہو چلیا عقل کر جڑے دویاں نے مشکل کشا ہون انہاں لوڑ ہی نہیں ہونی انہاں مشکل پہنی ہی نہیں میں کہ آکھیا جڑے دویاں نے مشکل کشا ہون انہاں مشکل پہنی نہیں تے وہ مشکل پیوے بھی تے اساں سمجھنا ہی نہیں مشکل کہ دلیل دے بھائی نصیر الدین تو دا بڑی عقل دیتی لوگ آہنن بڑا سیانا نہ ڈے سیانے آہنن سیانا بندہ ہے سیانے آہنن نہ لے کر نہیں میں گل نہیں کرنا سیانے عقل مند دانا علم نہیں دنیا میں رکھنے رہنے والے ہیں جی جنہاں نہ اوڑھنا بچھونا پیسہ جمع کرنا نہیں علم پڑھنا مطالعہ کرنا قرآن پڑھنا حدیث پڑھنا لکھنا لکھانا جس دا شغل ہے اور نصیر الدین دی گل منسی تے سنسی انشاءاللہ دیوے نہ کو مائی نہ پتر جواب اکھے جی مشکل میں کہا مشکل جڑے کشاد ہوئے نے ہون نا یہ جملہ سنے ہو تے پھر اگلا جواب میں نہ مزہ دے سی تو سا بہت مزہ دے سی ہیں جی اکھے جی جڑا اپنا مشکل نہ کر سکے دوے نے کے حل کر سی میں کہا اول تے نہ مشکل پہنی ہی نہیں جے پہ ونجے تے مشکل سمجھ دے ہی نہیں کس طرح میں کہا ناخن ہے ناخن سارے جسیاں کھرکنا ہے اول تے اساں کدے کھرکنے اپنے ہوتے لوڑ ہی نہیں پئی کدے کسی ناخن نہ کھرکیا ہے سارے جسم کو ناخن جو ہے کھجلاتا ہے مشکل کشائی کرتا ہے اے پیریاں کھرک ہو گئیں اتھے پہنچے ان سرکار ہیڈا لمبا بھی ہاتھ دیتا تھے نال تے اخیر تے لایا نا اس واسطے جی مشکل کشا جائے ہائے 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 سوڑی مفتی مزہ آئی میں عرض کر رہا میں آکھیا ایک سنی گال ماں وجد آئی کیوں آئی میں کچھ ویک کے کی تئی ویک اے مشکل کشاوے ناخن مشکل کشاوے مشکلہ حل کرنا ہے تے اللہ اخیر تے مقام دیتا علی مشکل کشا کیوں نہ ہوئے اخیر تے مقام ملے میں آکھیا کہ اول تا جڑا مشکل کشا ہوئے اساں مشکل پہنی ہی نہیں جس طرح ناخنا کدے کھرک ہوئی نہیں کھرک پیسی تا کسی نہیں مدد منگسی نا او کملی والے نہیں اولاد ہاں کربلا نہیں اس 3 دیڑے 6 دیڑے نہیں تکلیف ہاں تسی تکلیف سمجھنے ہو حسین کے سامنے یہ کیا ہے کربلائیں سینکڑوں کربلائیں آئیں تو حسین کی ٹھوکر میں چلی جائیں گے اے تویں جڑا دینی مذہبی کوئی قرآن نہیں پاویں ریلی ہوئے تو باہر نہیں نکلنا ڈرے نال
जे मत बम ब्लास्ट ना हो वंजे मर ना वंजा हुसैन वास्ते ये जे कई बामण ये जे कई गामण ये जे कई हामण पर हुसैन वास्ते फिर भी कामण